بسم اللہ الرحمن الرحیم۔ دیکھتی آنکھوں، سنتے کانوں، چودھری خلق کا سلام۔ اج دا کرنے آں ولاگ شروع۔ ولاگ شروع کرنے توں پہلاں ہمیشہ نی طرح میری اکو درخواست ہونی ہے، جس بہن بھائی نے میرا چینل سبسکرائب نہیں کیتا، کائنڈلی پہلے میرا چینل سبسکرائب کرو۔ تیسرا تے چوتھا دن ہے، بہت شدید گرمی ہے، کیونکہ اج دا گرمی the target ہو چکیا ہے، میرا خیال ریکارڈ ٹٹ گیا ہے، جس وچ اج دا 44 سینٹی گریڈ سی، کل 45 سینٹی گریڈ سی۔ یہ میرے ساتھ ڈاکٹر آیا ہے اور اس ڈاکٹر نال تہاڈی پہلے وی ملاقات ہو چکی ہے۔ تو اج گرمی بہت شدید ہے، بہت زیادہ گرمی ہے۔ جگو ایڈ، گرمی دا توڑ ہی جگو ایڈ ہے۔ تو اساں نے بالکل نزدیک ہے۔ تو شکر والا کلمہ پڑھدے آں کہ اللہ پاک ساڈے تے کرم نوازی کیتی ہے کہ بالکل ساڈا جگو ایڈ جیہڑا ہے نزدیک ہے اور پانی ٹھنڈا ٹھار۔ اور نہر وی کافی ساڈے بالکل قریب ہے۔ نہر وچ تے اسی گھٹ نہاندے ہاں، تے لوک لڑکے زیادہ نہاندے نیں، جیہڑے بندے آ تارو ہون۔ اسی تارو تے کونا، اسی جگو ایڈ آ کے اتھے چبیاں وغیرہ اور انجوائے کرنے آں۔ میں بالکل نہر دے کنارے بیٹھے ہاں اور بھائی دوانے والا اتھے نھیرے چ بیٹھ کھڑا ہویا ہے۔ میں تھلے، نیچے میرے ایہہ کھرلی بنی ہے دوانیاں واسطے، ایہہ دوانے ٹھنڈے ہو رہے نیں۔ کیہ حال ہے، ٹھیک ہو؟ ایہہ بھائی ہوراں دوانے لگائے نیں۔ اور تہاڈا ناں کی ہے؟ ہاں، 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 محمد شفیق فخر جگو ہے۔ اور ایہہ دوانیاں نال تسی دسو جی، دوانیاں نال تہاڈا کاروبار کیسے چل رہیا ہے؟ بس گزارا ہی ہے بھائی جان، الحمدللہ جناب، ٹھیک ہے۔ اچھا، نہیں، کوئی گاہکی لگدی ہے، دوانے ٹھنڈے کھاندے نیں لوک؟ بس آج عوام آندی ہے ٹھنڈے دوانے کھانے، جگہ بیلے دا مال ہے جناب، منڈی دا نہیں۔ بالکل تازہ؟ تازہ فریش مال ہے جناب۔ اپنا لگایا ہے؟ ایہہ پاروں لے کے آویں وکیلاں دے ڈیرے توں۔ ٹھیک، ٹھیک، صحیح ہے، صحیح ہے۔ چلو، اللہ پاک خیر کرے گا۔ تو اب عوام آندی ہے جگو نہانے واسطے۔ انجوائمنٹ کرنی ہے نا جناب، کھاندے نیں۔ کوئی چلے جانے، کوئی بن نہانے، کوئی نہر جاونے، دوانے کھان، کوئی بوتلاں، کوئی نان پکوڑے، جدے کسے نا دل ہووے۔ ٹھیک ہو گیا، بالکل ٹھیک ہو گیا جی، زبردست جی۔ تے ایہہ دوانا کتنے دا لایا ویسے؟ ایہہ 50 روپے دا وی ہے، 100 روپے دا وی ہے، 150 بھائی جان۔ عوام نوں عیاشی کرا رہے ہاں اسی۔ ٹھیک ہو گیا بھائی، ویری گڈ جی، زبردست۔ ہاں، بالکل ٹھیک ہو گیا۔ اور کافی جی میرے بیک گراؤنڈ کافی ہجوم ہے اتھے، کیونکہ گرمی شدید ہونے نال کافی رش ہے، کافی بہت ٹھنڈا پانی ہے تے فل انجوائے کر رہے نیں۔ اسی اج تقریباً جیہڑے جیہڑے لڑکے کوئی اپنے اپنے شہراں چوں آئے نیں، گاؤاں چ آئے نیں، انہاں نال اج اسی ملاقات کراں گے اور انہاں کول پچھاں گے کہ کیہ کر رہے ہو تے کیسا انجوائے کر رہے ہو۔ میرے ساتھ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب۔ تقریباً 44 ڈگری سینٹی گریڈ ہے جناب۔ جی، جی۔ تے ہاسپٹل وی اے سی وی لگے سی، لیکن اے سی وی نہیں کم کر رہیا اج نوں۔ تے فیر میں اتھوں نکلیا، فیر تہانوں میں کال کیتی، میں چلو جے سر تسی ادھروں آ جاؤ، میں ادھروں آ جانا وا۔ تے کافی میرے نال دوست وی آئے نیں ہاسپٹل، اوہ پرلی سائیڈ نہان لگے نیں۔ لیکن الحمدللہ، اللہ دا لکھ لکھ شکر ہے کہ ساڈے گاؤں دے نزدیک ہے جگو ایڈ۔ لوک بہت دوروں آندے نیں، گجرات توں آ رہی ہے کوئی عوام، لالے موسیٰ توں آ رہے نیں، جہلم توں آ رہے نیں۔ الحمدللہ دا شکر ادا کرنا چاہیدا کہ ساڈے بہت قریب ہے۔ تے جسلے سانوں کوئی گرمی لگدی ہے نا، اسی فیر اتھے جگو ایڈ تے آ جاندے۔ جی بالکل ٹھیک ہو گیا ڈاکٹر صاحب۔ ہن گل بات کرنے آں، ہور جیہڑے بندے آئے نیں ساڈے توں پہلے، اوہ کیسا انجوائے کر رہے نیں، اوہ کیسا اتھے مزے لے رہے نیں۔ نام ہے تے اور سپیشلی ایہہ کویت توں نہان آئے نیں۔ بالکل انہاں کول پچھ رہے آں بھئی کیسے اتھے فیل کر رہے ہو اور کیسا انجوائے کر رہے ہو، پانی ٹھنڈا یا نہیں؟ السلام علیکم جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ گل کرو جی۔ جناب، لو نا، تے تساں سمجھانے آں اگلی گل۔ اچھا جی، کیسا فیل کر رہے ہو؟ گرمی دے بارے دسو کہ تہاڈے پچھے آئے نا، کتنی گرمی پے رہی، اوہدی وجہ توں گرمی دی وجہ توں آئے آں نہانے واسطے آئے آں۔ جی، گرمی دا انت ہوئی ہے۔ گرمی تے بہت انت پے رہی ہے، گرمی دی وجہ توں تے اتھے آئے آں اسی۔ جی، جی۔ ہور کم ہی کیا ہے اتھے؟ تے پانی بہت ٹھنڈا ہے۔ جی۔ تے بڑا سکون آ رہیا اتھے۔ جا۔ اور گرمی اج کتنی گرمی پے رہی ہے ویسے؟ 46 degree Celsius. جی۔ جی ہاں، بہت انتہا ہوئی ہے گرمی دی۔ اتھے تقریباً 50، 52 اتھے تھوڑی جاندا ہے۔ بالکل۔ میرا خیال ہے اج اتھے کافی ریکارڈ ٹٹ گیا ہے۔ بالکل۔ گرمی دا۔ تو آپ کیسا فیل کر رہے ہیں اتھے؟ کچھ ویسے مزہ آ رہا ہے؟ اتھے بہت مزہ آ رہیا، اتھے سکون ہے، اتھے گرمی دا کوئی پتہ نہیں۔ اچھا۔ جی ہاں۔ بالکل۔ جی جناب، السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ اپنے بارے دسو جی، کیسا فیل کر رہے ہو؟ کافی دوروں آئے ہو لگدا ہے۔ جی، گجرات توں سر آئے آں، ماشاءاللہ بڑا زبردست فیل کر رہے آں۔ جی جی۔ بڑا ماحول ہے۔ اچھا۔ گرمی بالکل محسوس، سپیشل نہان آئے آں جناب۔ دوست احباب میاں ناصر صاحب نال نیں، اوہ دوست احباب اوہ وی نال نیں۔ جی جی۔ جی ہاں، ماشاءاللہ بڑا سوہنا فیل کر رہے آں سر۔ پہلی دفعہ آئے ہو؟ پہلی دفعہ سر، نہیں کہ پچھلے سال وی آئے آں، اس دفعہ پہلی دفعہ آئے، اس دفعہ پہلی دفعہ۔ شکریہ سر۔ معذور بندہ آ گیا جی، چڑھ رہیا جی، معذور۔ ماشاءاللہ دیکھو جی، معذور بندہ آ گیا جی، اک لت توں معذور ہے، تے فیر وی گرمی نی وجہ توں پکنک پوائنٹ ایتھے مزے لے رہی ہے دنیا۔ ماشاءاللہ بہت مزہ، بہت انجوائے کر، سپیشل گجرات توں آئے جی نہانے واسطے۔ سردی ہے، اتنی گرمی ہے، اس نی وجہ توں شدید گرمی۔ سپیشل گجرات توں آئے سارے۔ سردی لگ جاندی ہے، تو سارے گجرات توں خاص سٹوڈنٹ بندے۔ اور السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کتھوں آئے تسی جی؟ بہاولپوروں۔ اچھا، بہاولپور تسی آئے ہو۔ بھٹھے تے کم کرنے۔ اچھا، بھٹھے تے کم کردے ہو؟ جی۔ تے کیسا لگ رہیا تہانوں جی؟ جی، جی۔ جگو ساڈا۔ جی۔ اس طرح پکنک پوائنٹ تے تہاڈے کول ہے بہاولپور؟ واہ۔ اس طرح چیزاں ہن سر؟ مہینہ۔ اچھا، ٹھیک ہو گیا، ماشاءاللہ۔ تے مزہ آ رہیا ہے؟ ہاں۔ اور مزہ آ رہیا، نال کپڑے وی دھو رہے نیں اپنے۔ جی۔ فل مطلب کہ انجوائے کر رہے نیں، نال ٹھنڈے پانی وی، نال کپڑے بابے نے وی۔ جی۔ بابا نے وی اپنے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جہلم توں آئے آں۔ سپیشل نہانے واسطے آئے؟ جی ہاں۔ ماشاءاللہ جی، کیسا فیل کر رہے ہو تسی؟ بہترین ہے۔ مزہ آ رہیا ہے؟ جی ہاں، چل آ رہی ہے۔ کتنے عرصے توں تسی اتھے آ رہے ہو؟ اسی تاں سال بعد ہی آنے آں گرمیاں وچ۔ جی ہاں۔ شدید گرمی ہوندی ہے۔ جی ہاں۔ تے کی پیغام دینا چاہو گے، عوام اتھے آوے یا نہ آوے نہانے واسطے؟ آوے نہ آوے، باقی اپنی احتیاط خود کرے۔ جی ہاں۔ پہلے تو یہ بتائیں، آپ نے جو سر میں یہ ٹوپی لگائی ہے۔ سر، یہ ٹھنڈا کرتا ہے سر کو کھا کے، کھائیں بھی اور سر بھی ٹھنڈا کریں۔ ہاں جی۔ جہلم سے سر۔ ہاں جی، ہاں جی، نہانے کے لیے آئے ہیں جناب۔ جی، جی، بالکل۔ کیسا فیل کر رہے ہیں؟ بھائی، زبردست ٹھنڈا ماحول ہے۔ نہیں، پہلے بھی آتے ہیں۔ جی، جی، بالکل۔ بھائی جی، ظاہر سی بات ہے، جو گھر میں بیٹھے ہوئے ہیں، ٹھیک ہے، آئے ہیں، بڑا اچھا ماحول ہے یہاں پہ، ٹھیک ہے، مزہ آ رہا ہے، گرمی کو انجوائے کریں۔ بالکل ٹھیک ہو گیا جی۔ جی بالکل، اپنے سامان کی، اور ظاہر سی بات ہے یہاں پہ پکنک ماحول ہے، کھانے پینے کی اشیاء لے کے آئیں، نہائیں بھی اور کھائیں بھی، پکنک بھی کریں۔ ممبر صاحب، اک بندہ دیو۔ کیونکہ گرمی بہت زیادہ ہوئی ہے، اس گل اسی نہان واسطے آئے۔ جناب، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جناب، کتھوں آئے ہو تسی؟ دولت نگروں آئے میں۔ سپیشل نہانے واسطے؟ جی، سپیشل نہان واسطے آئے۔ ماشاءاللہ، تے کتنا انجوائے کر رہے ہو؟ جی، انجوائے بہت زیادہ ہو رہیا ہے۔ اتھے تے گرمی دا پتہ نہیں چل رہیا، گرمی کہ ہے وی کہ نہیں ہے۔ ہر سال آندے کہ پہلی دفعہ تسی آئے؟ نہیں، میں تے پہلی دفعہ آیا، دوست میرے آندے نیں۔ دوست پہلے آندے۔ جی ہاں، اج میں پہلی دفعہ آیا، لیکن بہت پیغام دینا چاہندے تسی عوام نوں؟ پیغام ایہہ ہے کہ گرمی دے موسم چ باہر نکلو، انجوائے کرو۔ گھراں وچ تے ویسے بجلی بند کردے نیں، لوڈ شیڈنگ، باہر نکل کے انجوائے کرو اپنا۔ بہت اچھے۔ مہربانی۔ السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ جی بھائی جان، کی حال ہے؟ ٹھیک ہو؟ جی اللہ پاک دا شکر۔ کتھوں آئے بھائی جان تسی؟ اسی آئے جے کلے وال سیداں توں۔ کلے وال سیداں توں۔ ایہہ تے لالہ موسیٰ نالوں؟ جی ہاں، لالہ موسیٰ دے اگے تقریباً 5 کلومیٹر اگے۔ سید فیض الحسن شاہ دے حلقے وچوں آئے؟ جی ہاں، جی ہاں۔ ٹھیک ہو گیا جناب۔ تسی کی فیل کر رہے ہو جناب اتھے آ کے؟ جی، گرمی دی شدت بہت زیادہ ہو گئی ہے تے آؤٹنگ کرن وی آئے آں تے انجوائے کرن وی۔ تسی پہلی دفعہ آئے ہو اتھے جناب؟ نہیں، اگے کافی دفعہ آ چکے ہوئے آں۔ ٹھیک ہے۔ تے ہن یاراں دوستاں نال آئے انجوائے کرن۔ جی جی، یاراں دوست۔ کی پیغام دینا چاہو گے عوام نوں جیہڑی گھر بیٹھے گرمی؟ جی، عوام جیہڑے ساڈے نال دے ماڑے ماتر بندے نیں، اوہ گھر دا کھتہ چھڈن تے ادھر آون ہڑ جگو ول۔ آ کے نہان، تھوڑا جیہا انجوائے کرن، رونق بنان، محفل بنان۔ بہت شکریہ جناب، مہربانی۔ اور بس۔ تسی وی کلیہ سیداں توں آئے ہو؟ جی، کلیہ سیداں توں آئے آں جناب۔ کی فیل کر رہے جناب؟ جناب، اسی اتھے بڑے ہی نا، اک تاں اسی خوش بڑے ہوئے آں اتھے آ کے، دوسرے نمبر گرمی دا توڑ ہو گیا۔ تے ہیڈ جگو میں ساریاں بھائیاں اگے ریکویسٹ کراں گا، خصوصاً ٹک ٹاکراں اگے، سنیک ویڈیو والیاں اگے، سنیپ چیٹ والیاں اگے، اتھے آؤ، ایس توں ودھیا پوائنٹ تہانوں ویڈیو بنان واسطے کوئی نہیں ملنا۔ تے گرمی دا سب توں وڈی ایہہ گل ہے کہ گرمی دا توڑ، گرمی نہیں لگے گی جناب۔ تسی جناب تہاڈے دوست نال آئے؟ جی السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ جناب، تسی وی نہان آئے ہو دوستاں نال؟ جی بالکل نہان آئے آں۔ نہیں، اگے وی آئے آں، لیکن ایتکی جیہڑا وے فیر دوبارہ آئے آں، کیونکہ گرمی بہت زیادہ ہے، شدت ہے، لیکن اللہ تعالیٰ نے گرمی دے نال فیر اک سانوں ایہہ وی تحفہ دتے ہے کہ گرمی دا وی بندے دا توڑ ہو جائے۔ تے سارے بھراواں اگے، جیہڑا کوئی نہر وغیرہ چ نہاندا ہے، اوہ ڈینجرس ہوندا ہے ذرا، ایہہ سیف وی ہے تے بہت ٹھنڈا پانی ہے تے بڑا مزیدار کم ہے۔ ایتھے آنا چاہیدا۔ سر، تسی آئے ہو ایتھے، کوئی مسئلہ پریشانی تاں نہیں ہویا ایتھے؟ جی بالکل، ایتھے کوئی مسئلہ پریشانی نہیں آیا، بلکہ بندے ایتھے دے اچھے لوک نیں، اچھا گائیڈ کردے نیں۔ رستے چ اسی رستہ پچھیا، بندیاں سانوں بڑا اچھا مشورہ دتا۔ اوہناں کہیا کہ ایتھے ہیڈ جگو تے پہنچو، بجائے اس دے کہ تسی نہر وچ جاؤ، اوتھے اپنی زندگی نوں جیہڑا خطرے وچ ڈالو۔ بہت شکریہ جناب۔ جناب، یہ تھے ساڈے نال کلے والا سیداں توں بہت دوست صاحب آئے، دوست آئے نیں جناب، سپیشل نہانے واسطے۔ ساڈے توں ایتھوں تقریباً 20-25 کلومیٹر میرا خیال دور ہے، 30-35 کلومیٹر دور، سپیشل نہانے واسطے آئے، 30-35 کلومیٹر۔ اچھا، گل اس طرح ہے کہ تسی سپیشل نہان آئے ہو ایتھے؟ نہیں، اسی ویکھن آئے آں جی۔ اللہ نا شکر۔ سر، جہلم توں آئے آں۔ سپیشل نہانے واسطے جہلم توں آئے ہو؟ بالکل۔ ماشاءاللہ، تے مزہ آ رہیا تہانوں ایتھے؟ جی، ایتھے کوئی پیسے شیسے نہیں دینے، میں سنیا پیسے دینے۔ بس چنڈاں مارنے، پیسے ضرور دینے۔ چنڈاں والی تے ماریاں کسے نے۔ بس ٹھیک ہے جناب۔ بھائی جی بہت دوروں آئے سن۔ وعلیکم السلام۔ کتھوں آئے بھائی جان؟ لالے موسے توں۔ سپیشل نہانے واسطے لالے موسے؟ سپیشل نہانے واسطے آئے۔ ماشاءاللہ، لالے موسے شہر وچوں آئے ہو یا کلہ سیداں شیداں توں آئے ہو؟ لالے موسے شہر دے وچوں۔ ماشاءاللہ۔ تے ہر سال تسی آؤندے ہو؟ جی، ہر سال آؤنے آں۔ تے مزہ آ رہیا ایتھے؟ بڑا مزہ آ رہیا، ٹھنڈا پانی ہے۔ اچھا جی۔ ہاں۔ اپنے دوستاں نال آئے ہو تسی؟ جی ہاں، دوستاں نال آئے آں۔ کی پیغام دینا چاہو گے عوام نوں سر؟ کہ ہور وی لوک جیہڑے ہین ایتھے آون تے نہان، گرمی دا تروڑ ہے پورا۔ بڑا مزہ ہے، اللہ دا شکر ہے۔ بہت شکریہ جناب۔ بہت شکریہ۔ ٹھیک ہو؟ اچھا، کیا ہو؟ کتھوں آئے ہو جناب؟ ایک منٹ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کی نام ہے تہاڈا؟ ماشاءاللہ۔ حبیب الرحمن۔ حبیب الرحمن، ماشاءاللہ، بہت سوہنی داڑھی لگ رہی ہے تہانوں جناب۔ کتھوں آئے ہو؟ کھاریاں توں۔ سپیشل نہانے واسطے؟ سپیشل نہان واسطے آئے آں جناب۔ دوستاں نال آئے ہو؟ جی ہاں، دوستاں نال۔ پہلاں وی آؤندے ہو کہ پہلی واری آئے ہو؟ بڑی واری آوی دا کہ۔ کی فیل کر رہے ہو سر؟ چس آ گئی ہے، میں کہنا زندگی دی چس آ گئی۔ چس آ گئی ہے۔ فل چس آ گئی۔ اچھا جناب، کی پیغام دینا چاہو گے جیہڑے گھر بیٹھے بندے؟ میں کہنا سارے آؤ جناب، عیاشی مارو ایتھے آ کے، چس ہے پوری۔ کوئی پرابلم نہیں ایتھے جناب، فل سیفٹی والا ماحول ہے۔ کوئی آؤنے توں پرابلم نہیں؟ کوئی مسئلہ نہیں سر۔ کسے بھی پرابلم؟ کوئی مسئلہ نہیں۔ بابا جی سیالکوٹ۔ بابا جی سیالکوٹ۔ ماشاءاللہ جناب، سپیشل تسی نہانے واسطے آئے ہو؟ ہاں جی جناب۔ تہانوں کیاں پتہ لگیا ایتھے جگو ہیڈ تے پانی اتنا آ رہیا، مزہ آؤندا، تسی سیالکوٹ توں کیاں آئے ہو جناب؟ پچھلے سنڈے ساڈے ریلیٹو آئے سن، کزن آئے سن۔ ٹھیک ہے۔ تے اوہ آئے سن تے اوہناں کولوں پچھیا سی، اوہناں نے کافی تعریف کیتی سی کہ ٹھنڈا پانی، نہان واسطے پلیس ہے، فیملی پلیس ہے، سیف ہے۔ ٹھیک ہو گیا۔ اسی فیر اس واسطے ایتھے آں۔ سامنے کوئی پرابلم تاں نہیں ہوئی؟ نہ، نہ، نہ۔ کسے قسم دی کوئی مطلب؟ نہیں، کوئی نہیں، صاف ستھرا رستہ ہے، کوئی کی پیغام دینا چاہو گے تسی عوام نوں؟ تے جیہڑی گھر، گرمی دا موسم ہے، آؤ انجوائے کرو، نہاؤ تے جاؤ۔ بہت شکریہ۔ ایہہ ولیج ولاگر پنجاب ہے یوٹیوب دا، اوتھے تسی چیک کر سکدے ہو۔ سیالکوٹ توں کنے کلومیٹر ہے جناب؟ تقریباً 2 گھنٹے لگ جاندے نیں۔ تے سپیشل تسی اپنی گڈی لے کے آئے ہو؟ ہاں جی، اپنی گڈی لے کے۔ ماشاءاللہ، نہانے واسطے؟ ہاں جی، نال میرا دوست ہے۔ اس طرح دا کوئی پوائنٹ نہیں اوتھے؟ نہیں ہے، ہیڈ مرالہ ہے۔ اس طرح مزہ نہیں ہے۔ نہیں، اس طرح دا مزہ نہیں۔ ایہہ بھائی تہاڈے نال آئے؟ ہاں جی۔ تسی بابا جی سیالکوٹ؟ ہاں جی، بابا جی، سیالکوٹ۔ سپیشل نہان آئے ہو سیالکوٹ؟ بالکل جی، اسی جی نکلے ہوندے آں انج نہان نوں نئیں۔ اج اسی ایدھر نوں آ گئے آں۔ اچھا، جاب کردے ہو ویسے ہی؟ میں نرس ہاں جی۔ ہاں جی۔ کوئی پرابلم تے نہیں ہوئی آؤنے دی؟ نہ جی۔ تسی کتھوں آئے جناب؟ السلام علیکم جناب۔ السلام۔ کتھوں آئے ہو بھائی جان؟ کوٹلہ ککرالی۔ ایہہ کوٹلہ ککرالی۔ جی۔ بڑے بڑے دوروں عوام آ رہی ہے جی جناب۔ جی، جی۔ بہت مزہ آ رہا ہے۔ جی، جی، بہت مزہ آ رہا ہے جناب۔ کی پیغام دینا چاہو گے عوام نوں؟ جناب، ایتھے بندے سب آون، انجوائے کرن، سب بہت مزہ آ رہا ہے۔ بجلی اونج وی کونی ہے۔ بجلی اونج وی کونی ہے۔ بجلی والے جو ڈرامے ہی لائے آ ساڈے نال۔ اوتھے جاؤ تے گرمی، ایتھے آئے آں جھٹ سکون تے آئے آں۔ جی، کوٹلے توں۔ کوئی پرابلم تاں نہیں ہوئی؟ نہ، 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 نہیں۔ بڑی گل، کی لے کے آئے ہو جناب؟ کار۔ کار تے؟ جی۔ سپیشل نہانے واسطے؟ سپیشل نہانے واسطے۔ کنے کلومیٹر ہے؟ کنے کلو ہے؟ 30 کلومیٹر، 25-30 کلومیٹر۔ جناب، بہت شکریہ۔ کیہڑا چینل ہے تہاڈا؟ ولیج ولاگر پنجاب۔ السلام علیکم جناب۔ بھائی جان، کتھوں آئے ہو تسی؟ جناب، آئے آں لالہ موسیٰ توں۔ لالہ موسیٰ توں۔ ماشاءاللہ، سپیشل نہانے واسطے؟ لالہ موسیٰ توں آئے ہو؟ ہاں جی، ہاں جی۔ شہر وچوں؟ لالہ موسیٰ شہر جی۔ کنے کلومیٹر ایتھوں دور؟ تقریباً 35 کو کلومیٹر بن جاندا ہے۔ تسی اپنے دوستاں نال آئے ہو؟ ہاں جی، ہاں جی۔ اپنی گڈی لے کے آئے ہو؟ نہیں، نہیں، بائیک تے آئے ہاں۔ بائیک تے آئے ہو؟ ہاں جی۔ کوئی مسئلہ پریشانی تے نہیں آئی؟ نہیں، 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 کوئی پریشانی نہیں۔ تے کی فیل کر رہے ہو جناب ایتھے آ کے؟ ایتھے آ کے، ایتھے ریگولر آوی دا، تقریباً اس مہینے چھیویں ستویں واری آ بیٹھے جناب۔ سپیشل نہانے واسطے آوی دا۔ گرمی دا جیہڑا زور ہے، تہانوں پتہ ہے کس طرح دا۔ بجلی اگے، امب کھاسو؟ بہت شکریہ جی۔ ہور ٹھیک ٹھاک ہو؟ بجلی دا تے اوہ حساب ہے نا کہ آندی ہے تے نہ آندی، اکو برابر ہے۔ ہاں جی، السلام، تسی وی امب جی پڑھنا کہ جناب؟ میں نہیں بول سکدا بھائی۔ جناب، تھوڑا جیہا۔ نہیں، نہیں بول۔ جی، السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام۔ بھائی جی، کی حال ہے؟ اللہ دا شکر بھائی، تساں نی سناؤ، کی حال نے؟ کے اج کل بنے ہو؟ کی تسی لالا مسجد آئے ہو جناب؟ جی، جی۔ سپیشل نہانے واسطے؟ بالکل، سپیشل نہانے واسطے۔ کی پیغام دینا چاہو گے جیہڑے عوام گھر بیٹھی ہے، گھراں وچ بیٹھی ہے؟ میں نا گھروں نکلے ہی نہ ہے، پانی بڑا تیز ہے لالا جی، ٹھنڈا بڑا، ٹھنڈ بڑی لگے دی جے۔ تے جاندیاں فیر سیک وی لگے دا جے۔ تسی سپیشل آ گئے ہو لالے مسجد، جیہڑے سپیشل آ گیا۔ اسی امب چوپن لئی آئے آں۔ امب چوپیا۔ میں امب چوپن لئی گئی تے باغ وچ پھڑی گئی۔ وعلیکم السلام سر، سناؤ۔ جناب تسی؟ سر جی، ہم مقامی ہیں ایتھے جگوآل دے رہن والے ہاں، ٹھیک ہے۔ کوئی وی کسے بھرا نوں ٹینشن ہووے، کسے میری بھین نوں ٹینشن پریشانی ہووے تے ساڈے نال بے جھجھک رابطہ کر سکنے آ۔ کی ناں تہاڈا ماشاءاللہ؟ چوہدری نوید۔ جگو دے رہن والے؟ ہاں۔ ماشاءاللہ جناب، ایہہ چوہدری نوید صاحب نیں، جگو دے رہن والے نیں۔ ایہہ کہندے نیں کہ کسے قسم دی پرابلم آ، کسے قسم دی وی، چوہدری نوید نال رابطہ کر سکدے آ۔ اوپر اوتھے بیٹھے نیں، ساڈا دفتر ہے محکمہ نہر والے، اوتھے بیٹھے ہوندے نیں۔ کسے قسم دی پرابلم ہووے، اس بندے نال رابطہ کر سکدے۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کتھوں آئے بھائی جان؟ کھاریاں سے۔ سپیشل نہان لئی؟ جی۔ کھاریاں توں آئے؟ جی۔ اپنی فیملی نال، بچیاں نال لے کے آئے؟ جی۔ ماشاءاللہ۔ کیسا فیل کر رہے ہو تسی ایتھے؟ الحمدللہ، بہت اچھا لگ رہا ہے۔ ٹھیک ہے۔ ایک قدرتی مناظر بھی نظر آ رہے ہیں اور انجوائمنٹ بھی ہو رہی ہے۔ ماشاءاللہ۔ کی پیغام دینا چاہو تسی جیہڑے پیپل بندے تکن لگے ساڈی ویڈیو؟ یہ ہے کہ گورنمنٹ آف پنجاب سے گزارش ہے کہ اس کو تھوڑا سا توجہ دیں اور یہاں پر تفریح کے لیے کچھ معاملات طے کریں، کوئی اچھی سی چیزیں بیٹھنے کے لیے کچھ جگہ بنائیں جہاں پر بیوی بچے اپنے لے کے آئیں، لوگ بیٹھیں، انجوائے کریں اور ساتھ پنجاب سے ثقافت ملے۔ بہت شکریہ جناب۔ تے تسی پہلے وی آندے ہو کہ تسی پہلی دفعہ آئے ہو ایتھے جناب؟ میں پہلے تو ہم کراچی میں رہتے تھے، 7 سال پہلے ہی آئے ہیں۔ اس کے پیچھے بس ہر سال ایک چکر لگا ہی لیتے ہیں یہاں پر، ایک دو چکر۔ اتنا مزہ ادھر کراچی میں، اتنا مزہ آتا ہے؟ کراچی میں جو کہ دیکھیں، ترقی یافتہ شہر ہے، اس میں ترقی کے مواقع بھی ہیں، کچھ تفریح کے لیے بنائے گئے ہیں۔ یہاں پر تفریح معاملہ تو صرف اللہ کی ایک رحمت ہے کہ قدرتی شان ہے، لیکن اس کے اندر گورنمنٹ آف پنجاب میں کوئی اپنی انٹرسٹ نظر نہیں آ رہی۔ بہت شکریہ جناب، بہت مہربانی جناب۔ السلام علیکم۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام سر۔ کتھوں آئے بھائی جان تسی؟ سر، جلال پور صوبیاں توں۔ جلال پور صوبیاں، ضلع گوجرانوالہ؟ جی۔ جی، جی سر۔ سپیشل نہانے واسطے؟ ہاں جی، بالکل۔ تے اپنے انجوائے کر۔ تسی آئے ہو؟ یس سر۔ تے اج تسی کالج نہ گئے؟ نہیں، کالج بنک ماریا، نسے آں کالج۔ پڑھ کے آئے ہو؟ نہیں، نسے آں۔ گرمی اتنی ہے، بندہ ہاں، انجوائے کر رہے ہیں۔ ٹھیک ہو گیا۔ کالج جانا ساڈا کم نہیں ہے۔ کی فیل کر رہے تسی ایتھے؟ سر، بہت اچھا فیل کر رہے ہیں، ماشاءاللہ۔ سوہنیاں ندیاں، جھیل میل۔ تہاڈا دوست نال آئے؟ جی، بالکل ہے، بھرا۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ تسی بھائی جی گجرات توں آئے ہو؟ جی، ضلع گجرات۔ ضلع گجرات۔ سپیشل نہانے واسطے تسی آئے؟ سپیشل نہانے کے۔ کی فیل کر رہے ہو؟ بہت انجوائے کر رہے ہیں ہم یہاں پہ۔ کی پیغام دینا چاہندے جیہڑے عوام گھر دے؟ کوئی پیغام نہیں ان کو دینا یار، بور ہم گھر بیٹھیں گے، ادھر نہانے آئے ہیں۔ جلالت ہے پوری، گرمی ہے کافی۔ سر، آپ جاتے ہوئے پھر وہی حال ہو جانا ہے، فائدہ نہیں۔ شوز میرے گم ہو گئے ہیں، بیگ یہ ہاتھ میں پکڑا ہوا ہے۔ سر، آپ کے دوستوں نے کی ہوا ہے؟ موبائل میرا چوری ہو گیا۔ ایہہ جی ساڈے علاقے واسطے اک انتہائی خوبصورت پلیس ہے۔ الحمدللہ، الحمدللہ، ثم الحمدللہ۔ ایہہ بڑے بڑے دوروں لوک آؤندے نیں، ساڈے تے گھر دے وچ ہے۔ ماشاءاللہ۔ اسی آؤندے آں، بڑا انجوائے کردے آں، بڑا مزہ آؤندا گا۔ بہت ہی پیاری پلیس ہے جی ایتھے۔ کی پیغام دینا چاہو جیہڑے گھر بیٹھے لوک؟ پیغام دینا چاہنے آں کہ تسی آ جاؤ، اوتھے کیوں سڑن لگے ہو؟ ایتھے آؤ، انجوائے کرو۔ بجلی وی پنڈ لگی؟ بجلی اس وقت ہر گھنٹے بعد گھنٹہ بجلی جا رہی ہے جی۔ ہن اس وقت بجلی بند ہوئی ہے، اساں وی جناب پیارا گڈی نہیں ماری ہے، صرف اسی آ گئے آں ایتھے۔ ماشاءاللہ جناب، اگے دیکھیا ہاں سیالکوٹ توں لوک آئے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سیالکوٹ توں، ماشاءاللہ۔ انہاں دی تساں کیئر کرنی ہے، انہاں نوں کوئی تکلیف نہ ہووے۔ بالکل۔ ایہہ ساڈے مہمان ہن، مہماناں دا خاص خیال رکھنا گا۔ ٹھیک ہے؟ جی ٹھیک ہے، بہت شکریہ۔